اچھا جی، آہ بھائی دا کمنٹ آیا، بھائی کیوں جھوٹ بول رہے ہو؟ میں بھی آن لائن کام کرتا ہوں فور سیج پہ، اس کے 3800 روپیہ انویسٹمنٹ ہے اور 10 روپے بونس مل جاندا وا۔ بھائی جان، فور سیج جیہڑی اک چین بنی ہوئی نا، ایہنوں اسیں ایپ وی نہیں کہہ سکدے۔ فور سیج جیہڑی چین اے نا، ایہہ آ بیوقوف تے پاگل لوکاں لئی۔ میرے گل دا مائنڈ نہ کریو۔ میری وی اک بندے نے خود اپنے پلیوں اوہنے پیسے لا کے I D بنائی آ تے اوہنے میرا نام سارا کریئیٹ کیتا۔ میں جدوں جا کے وزٹ کیتا نا، میں اوہنوں سارے نوں سمجھ گیا۔ دیکھو بھائی جان، الحمدللہ مینوں اللہ پاک نے اینی عزت دتی آ کہ میں اک آواز دیواں، لکھاں کروڑاں تے نہیں، 200-400 بندہ تے آرام نال میرے پچھے اوس ایپ تے، اوس چین تے آ سکدا۔ تے 200-400 بندہ میں اگر لے کے جاواں نا تے کچھ وی نہیں نے، لکھ، 2-3 لکھ روپیہ کمانا کوئی مشکل کم نہیں گا۔ لیکن میرے والدین نے میری تربیت ایڈی گندی نہیں کیتی کہ میں اپنا پیٹ بھرن دی خاطر کسے غریب دے منہ چوں لقمہ کھچاں 3800 روپئیے دا، جیہنے پتہ نہیں کداں کمایا۔ جدوں میں جا کے اوہدا وزٹ کیتا نا تے میں لعنت بھیجی ایداں دی ایپ تے۔ میری گل the mind نہ کریو، بار بار کہہ رہیا، ایپ نہیں بلکہ اک چین آ اوہ۔ اوہ جیہڑا تسیں 3800 روپیہ، تسیں نواں بندہ لے کے آؤندے ہو، 3800 روپیہ اوہ انویسٹمنٹ کردا نا، اوہدے وچوں ساریاں بندیاں نوں کچھ پرسنٹ چل جاندا۔ جیہڑے اتے وڈے ڈھڈ والے بیٹھے نیں اوہناں نوں، جنہاں نے اوہ چین چلائی آ، کچھ پرسنٹ اوہناں نوں، اوہدے وچوں 10 روپئیے بونس تہانوں واپس آ جاندا۔ عوام بڑی خوش آ۔ ہن اک بندہ، اوہنوں دو چار بندیاں توں ودھ کوئی بندہ جاندا نہیں گا، اوہ نہ گانہہ بندے نویں لیا سکے تے نہ اوہ پیسہ کما سکے۔ چلو ساڈے رنگا بندہ جی، ایہناں نوں لوک جاندے آ، ساڈے رنگے بندیاں نوں لوک جاندے، اسیں کسے نوں وی پاگل بنا کے اوتھے لجا سکدے آں تے پیسہ کما سکدے آں۔ لیکن یار، کسے دے منہ چوں لقمہ کھچ کے آپدا پیٹ پالیا تے کی پالیا؟ سرکار، ایہہ اک سراسر فراڈ آ۔ فور سیج جیہڑا وا، میں خود سرچ کر چکیا، میری خود ایتھے I D بنی آ، اور اللہ قسم کہ اک بندہ وی نہیں لے گیا، کیونکہ جیہڑی چیز مینوں چنگی نہیں لگدی، میں اپنے کسے فین نوں یا اپنے کسے دوست نوں اوتھے کیوں پھساواں؟ میں تے کدے وی نہیں پھساواں گا۔ اس لئی میں کل وی دسیا سیگا کہ جنے وی آن لائن ارننگ والے نیں سرکار، اوہ اگر تہاڈے کول پہلاں پیسہ انویسٹ کراندے نیں نا، تے سراسر دھوکا وا۔ بغیر پیسیاں توں جیہڑا ورک ملے، کم ملے، اوہ کرو، اوہ چ ہو سکدا چار آنے مل جان۔ باقی میں تے آہ نیٹ دی آن لائن ارننگ تے ویسے ہی اعتبار نہیں کردا۔